میرے سونے آقا دا ہر یار بڑا سونا لہجہ حضرت سیدنا صدیق اکبر دا ہے۔ اچھا جی بندہ اسی بیان تے کر سکتے ہیں لیکن اس جگہ تے عقل نہیں پہنچ سکنی بھائی جتھے نبی پاک سرکار دو عالم اپنے رب نال ملن واسطے گئے نے۔ اللہ اکبر کبیرہ، توجہ کرے ہو ذرا، میرے نبی کریم سرکار دو عالم نور مجسم احمد مجتبہ حامی بے کساں شفیع روزے جزا بی بی آمنہ دے لال میرے نبی چل دے جا رہے، اللہ دا عرش آ گیا ہے، اللہ دا عرش آ گیا۔ نبی کریم سرکار دو عالم نے اپنے پاؤں مبارک تو نالین مبارک جناب جدا کرن دا ارادہ فرمایا، عرش کمیا، عرش ہلیا، فرمایا مولا کی وجہ ہے، عرش کیوں کم رہے آئے، عرش کیوں ہل رہے آئے؟ حاطف غیبی تو آواز آئیے، محبوبہ اپنے جسم تو اپنے پاؤں مبارک تو اپنے نالین جدا نہ کرو، یا اللہ کی وجہ ہے۔ جدو موسیٰ علیہ السلام کوئی تور تے گئے نے، اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا فَخْلَعْ نَعْلَيْكَ إِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَىٰ، اے موسیٰ اپنے قدم نہ لو، اپنے نالین جدا کر دے وہ، یا اللہ کی وجہ ہے۔ موسیٰ علیہ السلام تے قدم مبارک جدا کر رہے، نالین مبارک جدا کر رہے، لیکن یا اللہ میں نو حکم دیتا جا رہے آئے نالین اپنے قدمہ تو جدا نہ کرو نا، نالین سمیت آ جاؤ، یا اللہ وجہ کیے۔ عاطف غیبی تو آواز آئی، سونیا اس بات پر بھی غور ہو، تم اور ہو وہ اور تھے۔ فرمایا میرے سونیا او موسیٰ کلیم اللہ نے تو میرا حبیب ہے، او موسیٰ کلیم اللہ ہے تسی میرے حبیب ہو۔ موسیٰ علیہ السلام نے کہا مولا میں تینوں ویکھنا چاہنا وا، یا اللہ میں نو اپنا دیدار کرانا۔ اللہ نے فرمایا لن ترانی، اے موسیٰ تو میں نو نہیں ویکھ سکدا ہے۔ او موسیٰ کلیم اللہ نے تو میرا محبوب ہے نالے میرا حبیب ہے۔ نبی پاک سرکار دو عالم نے عرش دے قدم رکھے آئے، عرش نو بھی سکون مل گیا۔ لوگ کہندے نے جناب میرے نبی معراج واسطے گئے، اللہ نے قرآن دے اندر بھی اعلان فرمایا نبی معراج واسطے گئے، پر سنیو ذرا اہل ایمان آلے، اہل ذوق آلے، اہل عشق آلے، اہل محبت آلے، اہل مودت آلے کہہ رہے نے جدو میرے نبی نے پہلے آسمان تے قدم رکھیا، پہلے آسمان دی معراج ہو گئی، دوسرے آسمان تے قدم رکھیا، دوسرے آسمان دی معراج، ستویں آسمان تے قدم رکھیا، ستویں آسمان دی معراج ہے، براق تے قدم رکھیا، براق دی معراج ہے، عرش تے قدم رکھیا، عرش دی معراج انہاں تے میرے نبی نے اپنا قدم رکھیا۔ میں اختصار نال پیش کرن لگیا جناب، جدو عرش تے میرے نبی پہنچے نے ہر طرف نوری نورے، ہر طرف نوری نورے، چواں پاسے نورے، ہر پاسے نورے۔ اللہ قرآن دے اندر اعلان فرما رہے آئے اللہ کون ہے، اللہ اپنا تارو بیان فرما رہے ہیں، اللہ کہہ رہے ہیں اللہ نور السماوات والارض مثل نوری کمشکات فیہا مصباح۔ اللہ زمین اور آسمان دا نور ہے۔ جدو میرے نبی پہنچے نے اللہ تبارک و تعالیٰ نے پوچھا میرے محبوبہ میرے واسطے کی لے کے آیا ہے، کی لے کے آیا ہے، کی لے کے آیا سونیا؟ میرے نبی نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات۔ نماز وچ پڑھنے آنا التحیات للہ والصلوات والطیبات، اے سنیں ذرا ہن التحیات للہ، تحیہ میں نے جناب تحفہ، تحیہ میں نے جناب تحفہ گفٹ،
गिफ्ट की लैके आया मेरे वास्ते, तोहफा मेरे वास्ते की लैके आया है? मेरे नबी ने फरमाया या अल्लाह अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात। ऐ सोनिया रब्बा मेरी कोली इबादतां भी तेरे वास्ते, मेरी फेली इबादतां भी तेरे वास्ते। त्रै चीज़ां मेरे नबी ने फरमाया या अल्लाह मैं लैके आया वां, कोली इबादतां भी तेरे वास्ते, बदनी इबादतां भी तेरे वास्ते, फेली इबादतां भी मैं तेरे वास्ते लैके आया। अगो रब ने की फरमाया है? फरमाया सोनिया अगर तू मेरे वास्ते सारिया चीज़ां लैके आया, मैं रब हो के ऐलान पे कर दवा अस्सलामु अलैका अय्युहन नबियो व रहमतुल्लाहि व बरकातु। सोनिया त्रै चीज़ां ते तू मेरे वास्ते लैके आया है। हुण त्रै चीज़ां अल्लाह ने अपने महबूब नूं दित्तियां ने, केड़ियां केड़ियां? अस्सलामु अलैका अय्युहन नबियो, ऐ सोनिया मेरे महबूबा तेरे ते सलाम होवे। नमाज विच पढ़ने ना कदे ख्याल आया भाई यार अस्सलामु अलैका अय्युहन नबियो, ऐ नबी आप पर सलाम हो। अच्छा मां गल दसो तुसी सारे, नमाज विच पढ़ना जायज़ है ते नमाज तो बाद बना के अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह ते नाजायज़ हो? वैसे बोलो जरा उच्ची आवाज़ में भाई। पढ़ने ना नमाज़ा विच पढ़ने अस्सलामु अलैका अय्युहन नबियो, ये हुण तुसां मैं अगर दसां ते दो ज़मीरां असीं ला रहे हैं। अस्सलामु अलैका आप पर सलाम हो, अय्युहन नबियो ए नबी। इस तरह भी कह सकते हैं ना अस्सलामु अय्युहन नबियो या रसूल अल्लाह पर सलाम हो, लेकिन क्या आने अस्सलामु अलैका आप पर सलाम हो, अय्युहन नबियो ए नबी। दो ज़मीरां लगियां, काफ ना मतलब काफ ज़मीर भी हाजिर वास्ते, जिस तरह से आने अस्सलामु अलैकुम भाई मिलने हो ना ते के करने अस्सलामु अलैकुम ते कुम आखने बंदे भाई यार तेन ते सलाम होवे। का होनी ज़मीर इज्जत आली एहतराम आली, या रसूल अल्लाह आप ते सलाम होवे, ए महबूब आप ते सलाम होवे। ए अल्लाह फरमा रहे हैं अस्सलामु अलैका अय्युहन नबियो व रहमतुल्लाहि व बरकातु। ऐ सोनिया तेरे ते सलाम होवे, नाले अल्लाह दियां रहमतां होण, नाले अल्लाह दियां बरकतां होण। सोनिया तेरे ते सलाम होवे। एक गल समझो ना भी असी या रसूल अल्लाह असी नारा मारने असी रसूलुल्लाह ना मिलाद मनाने असी सारियां गल्लां कर रहे हैं, नमाज विच मौजूद है अस्सलामु अलैका अय्युहन नबियो व रहमतुल्लाहि व बरकातु। महबूबा तेरे ते अल्लाह दा सलाम होवे, अल्लाह दियां रहमतां होण ते अल्लाह दियां बरकतां होण। इत्थे तक गल खत्म नहीं हुई, मेरे नबी ने अगला जुमला इरशाद फरमाया, फरमाया अस्सलामु अलैना। ए नमाज है ना, नमाज विच पढ़ने अज तुसी नमाज पढ़सो इंशाअल्लाह तुहानू याद रहे सी। पहले अगर तुसां नहीं ना कीता इसने उत्ते तवज्जो नहीं की ते हुण तुसी जो पढ़सो ना तुहाडी इंशाअल्लाह तवज्जो रहे सी। सुनियो अस्सलामु अलैना, या अल्लाह साडे ते सलाम होवे, अस्सलामु अलैना, या अल्लाह साडे ते सलाम होवे। अल्लाह ने फरमाया महबूबा इत्थे मैं मौजूद हाँ या तू मौजूद है, असी दो वां लेकिन तू कह रहे हैं अस्सलामु अलैना, या अल्लाह साडे ते सलाम होवे। मेरे नबी ने फरमाया या अल्लाह मेरी गुनाहगार उम्मत जेड़ी मैं छोड़ के आया वां ओनू मैं अपने नाल मिलाया। अगली गल जेड़ी कीती ये फरमाया व अला इबादिल्लाह सालिहीन। नाराए तकबीर, नाराए रिसालत,
نعرہ حیدری۔ اگر میرے ترجمے تے یقین نہیں آ رہے ہیں جناب، کسی بھی مکتبہ فکر دا ترجمہ اٹھاؤ، شیعہ حضرات بھی التحیات نماز دے اندر پڑھ دینے، اہل حدیث بھی نماز دے اندر التحیات پڑھ دینے، دیوبند حضرات بھی التحیات جناب نماز دے اندر پڑھ دینے۔ انہاں کو کدے پوچھو تے صحیح نہ جناب السلام علینا تو مراد کون ہے؟ وعلا عباد اللہ الصالحین، یا اللہ ساڑھے تے بھی سلام ہوئے، تیرے نیک بندیاں تے بھی سلام ہوئے، تیرے نیک بندیاں تے سلام ہوئے۔ اور سوال پیدا ہوئے گا جناب کہ یا اللہ تیرے نیک بندے کون نے؟ اسی تے ہر جگہ تے اعلان کر رہے ہیں، حضرت سیدنا صدیق اکبر بھی نیک بندے، حضرت عمر بھی نیک بندے، حضرت عثمان بھی نیک بندے، مولا علی بھی نیک بندے، حضرت طلحہ بھی نیک بندے، حضرت زبیر بھی نیک بندے، حضرت امیر معاویہ بھی نیک بندے، حضرت امام حسن بھی نیک بندے، حضرت امام حسین بھی نیک بندے، حضرت امام بخاری بھی نیک بندے، حضرت امام مسلم بھی نیک بندے، ترمذی شریف اور لکھن والے بھی نیک بندے، ابو داؤد شریف لکھن والے بھی نیک بندے، حضرت امام اعظم بھی نیک بندے، حضرت امام مالک بھی نیک بندے، حضرت امام شافعی بھی نیک بندے، حضرت امام احمد بن حنبل بھی نیک بندے، حضرت داتا علی حجویری بھی نیک بندے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری بھی نیک بندے، حضور غوث پاک بھی نیک بندے، اعلیٰ حضرت بھی نیک بندے، مجدد الافسانی بھی نیک بندے، تے حضرت سیدنا و مرشدنا حضرت خواجہ پیر سید میرے علی شاوی نیک بندے۔ آئے آئے اچھی آواز نہ ذرا سبحان اللہ۔ اے سارے نیک بندے تے اسی نماز وچ اعلان کر رہے ہیں یا اللہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین، ساڑھے تے بھی سلام ہوئے، تیرے نیک بندیاں تے بھی سلام ہوئے۔ اور کیسی گفتگو ہو رہی ہوئے گی، ہائے ہائے کیسی گفتگو ہو رہی ہوئے گی۔ ادھر موسیٰ علیہ السلام دعا کر دینے مولا مینوں بھی تے اپنا دیدار کرانا، یا اللہ میں بھی تے تینوں ویکھنا چاہنا وا۔ اللہ نے فرمایا لن ترانی، اے موسیٰ نہیں تو ویکھ سکدا ہے، یا اللہ میں نہیں ویکھ سکدا، یا کوئی بھی نہیں ویکھ سکدا۔ اللہ نے فرمایا اے موسیٰ نہ تو دیکھے نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو بس ایک نگاہ مصطفیٰ دیکھے۔ اے موسیٰ تو نہیں ویکھ سکدا میں، کوئی بھی نہیں ویکھ سکدا ہے، پر میرا محبوب میرا دیدار کرے گا۔ سنیو ذرا اللہ دا دیدار ہے، اللہ دا دیدار ہے۔ نبی کریم سرکار دو عالم اپنے رب دا دیدار کر رہے نے، کتھے دیدار کر رہے نے؟ جتھے مکان کوئی نہیں، جتھے مشرق کوئی نہیں، جتھے مغرب کوئی نہیں، جتھے شمال کوئی نہیں، جتھے جنوب کوئی نہیں، جتھے بلندی کوئی نہیں، جتھے پستی کوئی نہیں، جتھے اندھیرا کوئی نہیں، جتھے اجالا کوئی نہیں، بس رب موجود ہے، یا رب دا یار موجود ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ دیدار ہو رہے ہیں، دیدار ہو رہے ہیں، سنیو ذرا دیدار ہو رہے ہیں۔ اللہ نے اپنے محبوب نو 90,000 علوم عطا فرمائے۔ کتنے؟ 90,000 علوم عطا فرمائے۔ 30,000 علوم عام بندیاں واسطے، 30,000 علوم خاص بندیاں واسطے، تے 30,000 علوم اللہ تے نبی دے درمیان راز ہے۔ جدو جان لگے نا ملاقات ختم ہوئی، میں اختصار نال ملاقات ختم ہوئی، جدو جان لگے میرے اللہ نے فرمایا سونیا تحفہ بھی لے کے چلا جا۔ کیا لے کے چلا جا؟ تحفہ لے کے چلا جا۔ کتنیاں نمازاں؟ سارے ہیں پتہ، سارے ہیں پتہ، سارے ہیں۔ کتنیاں نمازاں؟ 50۔ کتنیاں؟ ذرا اچھی آواز نال ہیں۔ 50 نمازاں دا تحفہ لے کے چلا جا۔
میں تے بڑے بڑے بڑھیاں نو جانداں جنہاں دیاں شادیاں ہوئیاں تے پہلی رات دلہن نے جڑا تحفہ پرفیوم دیتا ہے حالہ تک انہاں نے سنبھال کے رکھے ہویا کہندے نے چشتی صاحب اے میری بیگم نے پہلے دن میں نو تحفہ دیتا سی پرفیوم والا اے تکو نہ میں سنبھال کے رکھیاں تے او بی بیاں حالہ تک تحفے سنبھال کے رکھ دیاں نے جنہاں دے گھر والے بیرون ملک تو جناب لے کے آنا کوئی برتن لے کے آن تے بچیاں نو دس دیاں نے تواڈے ابا جان فلاں ملک تے گئے سن تے اے برتن لے کے آئے او تحفے سنبھال کے رکھ دیاں نے دوست دوستاں دے تحفے سنبھال کے رکھ دینے رشتہ دار رشتہ داراں دے تحفے سنبھال کے رکھ دینے تے شادی تے جڑا نیندرا دتا جائے کاپی وچ او وی لکھ کے میں غلط تو نہیں کہہ رہا لکھ کے جناب سنبھال کے رکھ دیاں کیوں بچیاں دی شادی کران گے جدو بچیاں دی شادی کہنے نے پترا لے آ ذرا کاپی لے آ ذرا کاپی چیک تے کرانا ساڑھے گھر دے اندر آئے سی تے کتنا نیندرا دے کے گیا ہے پھر چیک ہونا ہے چیک کرو ابا جی انہاں نے 500 روپے دیتا حالا چلو ٹھیک ہے 1080 دے دے ساں پاجی چڑھ ویسی انجے ہے کہ نہیں جے باجی اگے ودانی ہوئے تے 500 نہیں بدلے کتنے دینے ہیں دے باجی کرنی ہوئے ختم آنے بس ٹھیک ہے 500 دیتا نے تو نا 500 ہی موڑو بہرحال میں تحفے دی گل کر رہے ہیں سجنا اے تسی تے میں اپنے سنگیاں دے تحفے سنبھال کے رکھاں دلہن دلہے دا تحفہ سنبھال کے رکھے بیوی خاوند دا تحفہ سنبھال کے رکھے استاد شاگرد دا تحفہ سنبھال کے رکھے مرشد جناب پیر تے مرید دا تحفہ سنبھال کے رکھے نمازی مقتدی امام دا تحفہ سنبھال کے رکھے امام صاحب مقتدیاں دا تحفہ سنبھال کے رکھ دینے جناب یاد کر دینے پچھلے سال اتنے دیتے نے تے اس سال ہر بندہ ہر تحفہ سنبھال کے رکھنا ہے جناب تے سجنا اگر دنیا دے تحفے سنبھال کے رکھنے آ پھر جڑا نبی تیرے تے میرے واسطے تحفہ لے کے آیا میں تے تو کی سنبھالے آئے میں تے تو کی سنبھالیا ذرا غور کرنا سنگیاں دا تحفہ سنبھال کے رکھیا نبی دا تحفہ کوئی نہیں سنبھال کے رکھیا میں اختصار نال پیش کرن لگیا حضرت موسیٰ علیہ السلام پھر چھٹے آسمان تے میرے نبی نال مل گئے میرے نبی نال فرمایا محبوب اے محمد عربی بھائی جان ذرا دسو نا کی تحفہ لے کے آئے فرمایا موسیٰ اللہ نے 50 نمازاں دا تحفہ دیتا ہے فرمایا مڑ جاؤ کم کروا کے لے کے آؤ واہ موسیٰ کلیم اللہ دنیا تو 1000 سال ہو گئے گزر گئے لیکن کدے جناب قبر وچ نماز پہ پڑھ دینے کدے جناب والا مسجد اقصی دے اندر موجود نے کدے جناب چھٹے آسمان تے موجود نے جے موسیٰ کلیم اللہ دنیا تو جان تو بعد میری تے تیری نمازہ کم کروا سکدے نے تے جڑا موسیٰ دا نبی ہے اس نبی دا اپنا مقام کیا ہوئے گا فرمایا سونیاں واپس چلے جاؤ میرے نبی واپس گئے نے 5 نمازہ کم پھر 5 نمازہ کم پھر 5 نمازہ کم 9 مرتبہ میرے نبی گئے علماء نے لکھا ہے موسیٰ علیہ السلام نے کیوں بار بار بھیجے آئے موسیٰ علیہ السلام دے دل دے اندر خیال پیدا ہویا مولا میں جے تینوں نہیں ویکھ سکیاں وہاں اے سونیا ربا میرا دل کردہ ہے تیرا یار تینوں ویکھدا چلا جائے میں تیرے یار نوں ویکھدا چلا جاواں اللہ تعالیٰ میری اور آپ دی حاضری قبول فرمائے اگلے جمعے